والذين استجابوا لربهم وأقاموا الصلاة وأمرهم شورى بينهم ومما رزقناهم ينفقون۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بات بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 25واں پارہ سپارے دا رکوع 5واں سورت دا نام سورہ شورا، سورت دا رکوع 4۔ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے امت واسطے ہر بھلائی اور بہتری ان تمام راستیاں دی آپ نے نشان دہی فرمائی ہے۔ تمام خیر دے، پلائی دے اور بہتری دے راستے نبی علیہ السلام نے امت نو بیان فرما دیتے نے۔ تمام نیکی دے راستے یعنی ہر او کام جیڑا دینی لحاظ نال اور دنیاوی لحاظ نال امت واسطے بہتر سی، چونکہ نبی علیہ السلام آپ دیاں کئی حیثیتاں نے، امت واسطے آپ روحانی باپ بھی نے اور امت دے معلم اور استاذ بھی نے۔ ہر استاد اپنے شاگردان دی اچھی اور بہترین تربیت کردہ ہے۔ ہر استاد اپنے شاگردان نو بہتری دے راستے بیان کردہ ہے، اور ہر ماں باپ اپنی اولاد واسطے اچھا اور بہتر ہی سوچ دے۔ حضور علیہ السلام دی ذات پاک نالوں بڑھ کے امت واسطے کون سوچ سکتا ہے؟ بلکہ اگر انج کیا جائے کہ اونا اچھا تے بہتر اسی آپ اپنی ذات واسطے نہیں سوچ سکتے جنہ ساڑی بہتری دا مصطفیٰ نے سوچے ہے۔
صلی اللہ علیہ وسلم، کیونکہ حضور علیہ الصلوۃ والسلام آپ دی ایک صفت رب العالمین نے قرآن پاک بیان فرمائی ہے کہ حضور علیہ السلام امت واسطے حریص بن کے آئے نے، ہر نیکی حضور دی خواہش سی کہ امت ہر نیکی والا رستہ اپنائے اور اختیار کرے۔ ان بہت ساریاں اچھیاں رہنمائیاں چو ایک اچھی رہنمائی جو حضور علیہ السلام نے ساڈی کیتی ہے کہ معاشرے دے اندر رہندیاں کوئی بندہ عقل کل دا مالک نہیں، بڑا سیانا، بڑا دنا، بڑا پڑھیا لکھیا، بڑا فہم و فراست دا مالک بھی ہوئے نا تے ایڈا عقل کل دا مالک کوئی بھی نہیں کہ جیڑا ہر کام جو کرن والا او دے چ بہتری بہتری ہوئے، پلائی پلائی ہوئے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے امت نو ایک راہ دسی ہے کہ جدوں کوئی کام کرن لگو ادوں آپس وچ مشورہ کر لیا کرو۔ کی کر لیا کرو؟ آپس دے اندر مشورہ کر لیا کرو۔ اس مشورے دی اہمیت کنی ہے، اس مشورے دی افادیت کنی ہے، ذرا نوٹ فرمایا جے۔ اور میں آج دے اس خطبہ جمعہ دے اندر اس حوالے نال کچھ باتاں تواڈی خدمت دے اندر پیش کرنا چاہنا کہ مشورے دی روز مرہ دے معاملات اندر کنی اہمیت ہے۔ ایک مشورہ ساڈا آپس دے اندر کرنا، ایک مشورہ نبی پاک علیہ السلام دے صحابہ دا آپس دے اندر کرنا، ایک مشورہ نبی پاک دا اپنے صحابہ دے نال کرنا، اور ایک مشورہ سارے لوگاں دا، انساناں دا رب نال مشورہ کرنا، بندیاں نال مشورہ، ساتھیاں دا صحابہ نال مشورہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا اپنے مریداں نال مشورہ، تے ہر امتی دا رب نال مشورہ۔ اس حوالے نال مشاورت دے حوالے نال کہ مشورے دی اہمیت کتنی زیادہ ہے، ذرا اس حوالے نال اللہ دا قرآن بھی سماعت فرما لو، اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دے فرامین نو بھی اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کرے آجے۔ ایتھے رب العالمین نے جو میں ابتدا دے اندر آیا مبارکہ پڑھیے، مشورے دی اہمیت دا اللہ نے اپنے بندیاں تک پیغام پہنچایا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو اہل ایمان ایک تے ہے نا بندہ جدو اللہ دی ذات نال ایمان لے آؤندا مسلمان ہوندا، زبان تو اللہ دی وحدانیت دا اعلان کردا، آمنہ دے لال دی نبوت و ختم نبوت دا اقرار تے اعلان کردا۔ ایمان لے آن دے بعد کرن والے کام کی نے فرمایا والذین یجتنبون کبائر الاسم والفواحش واذا ما غضبوا هم یغفرون والذین استجابوا لربهم واقاموا الصلاة وامرهم شورى بینہم ومما رزقناہم ينفقون۔ ایمان لے آن دے بعد کیڑے کیڑے کام بندے نو کرنے چاہی دینے، والذین یجتنبون کبائر الاسم والفواحش، ایمان لے آن دے بعد کبیرہ گناہوں کولو بندے نو بچنا چاہی دے۔ کبیرہ گناہ بڑے بڑے نے، کبیرہ گناہوں جو اللہ نال شرک کرنا بھی کبیرہ گناہ، نماز نہ
پڑھنا جان بوجھ کے، نماز نہ پڑھنا بھی کبیرہ گناہ، جان بوجھ کے روزہ نہ رکھنا بھی کبیرہ گناہ، جان بوجھ کے طاقت ہے وے مال بھی ہے وے پیسے بھی ہے نے، جان بوجھ کے حج نہ کرنا کبیرہ گناہ جو ہے، والدین دی نافرمانی کرنا کبیرہ گناہ چو، اور بہت سارے کبائر نے، بڑے بڑے گناہ نے۔ مومن بندے دے اندر خوبی اے ہونی چاہیے، والذین یجتنبون کبائر الاسم والفواحش، مومن بندے جڑے نے کبیرہ گناہاں تو بچ دے نے تے بے حیائی دے کماں تو بچ دے نے، ایک ایک عام شرع عام بے حیائی دے کولوں بچنا، اوتھے تے بندہ چاندیاں نہ چاندیاں بے حیائی کولوں بچن دی کوشش کردہ۔ اصل ایمان دا امتحان اودو ہندہ، اصل امتحان بندے دا اودو ہندہ۔ آج کل تے فحاشی تے اوریانی تے بے حیائی دے انداز بدل گئے نے، طریقہ کار بدل گئے نے۔ اصل تیرے ایمان دا اودو امتحان ہندہ، کمرہ بندے دروازہ بندے بند کمرے دے اندر پوری دنیا دا میڈیا موبائل تیرے ہاتھ وچ، نوجوانوں بزرگوں پوری دنیا دا میڈیا ایک تیری انگلی دے ٹچ دے نیچے وے۔ اللہ اللہ اینج موبائل نے اپنے ہاتھ وچ پھڑیا، اے سمجھدا کوئی نہیں ویندا پیا، باپ نہیں ویندا، ماں نہیں ویندی، بھرا نہیں ویندا، استاد نہیں ویندا، ٹیچر نہیں ویندا، اے موبائل تے دنیا دی بے حیائی ویندا پیا، فحش فلماں ویندا پیا، فحش مواد ویندا پیا۔ ایتھے امتحان دا پتہ لگدا مومن اووے جیڑا بند کمریاں دے اندر بھی اس بے حیائی کولوں بچدا ہے۔ اور اگر بندہ ایڈا ہی بے پرواہ ہو جائے کوئی نہیں ویندا پیا، پر ایک گل تے سوچنا جتھے کوئی نہیں ویندا اوتھے کائنات دا رب پیا ویندا ہے۔ کوئی نہیں ویندا تو گندیاں فلماں، فحش فلماں، حیا باختہ فلماں تے ننگیاں فلماں وینا، کوئی نہیں ویندا، کائنات دا رب تے ویندا ہے نہ پیا۔ لیکن مومن دی نشانی تے خوبی کی ہے، اللہ فرماندے نے والفواحش تے انہاں فواحشات کولوں بھی بچ دائے۔ اور دوسری روایت میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا قیامت دا دن ہوئے گا، کئی لوگ ایسے ہوں گے جنہ دیاں نیکیاں تہامہ پہاڑ نالوں بھی زیادہ ہون گیا، بڑے بڑے پہاڑ نیکیاں دے نظر آ رہے ہوں گے، تے رب العالمین ایک پھوک مار کے انہوں اڑا دیں گے۔ ایک کون بے نصیب نے جنہ دا باطن ناپاک سی، جتھے کوئی نہیں ویندا اوتھے سمجھدا پیا میں جو مرضی ویکھاں کیڑا مینوں کو پوچھن والا۔ اللہ ذل جلال فرماندے نے ایمان لے آن دے بعد کبیرہ گناہاں کولوں بچنا، والفواحش تے بے حیائی کولوں بھی بچنا، وَإِذَا مَا غَضِبُوا هُمْ يَغْفِرُونَ۔ تے ایک خوبی اے بھی ہونی چاہی دیئے مومن دے اندر، جدوں غصہ آئے تے اودوں سامنے والے بندے نو معاف کر دے وے، طاقت ہے وے اے دے کولوں بدلہ لین دی، ہمت ہے وے اے دے کولوں بدلہ لین دی، لیکن اے دے کولوں بدلہ لیندہ نہیں بلکہ انو معاف کر دیندہ ہے۔ اس تو اگلی گل والذین استجابوا لربہم، جڑے مومن اپنے رب دا حکم من لیندے نے، تے حکم کیے
وَأَقَامُوا الصَّلَاةَ، حکم کیے نمازاں ادا کرنیاں نے۔ تے نمبر 2 وَأَمْرُهُمْ شُورَى بَيْنَهُمْ، وَأَمْرُهُمْ شُورَى بَيْنَهُمْ، اپنے معاملات جڑے نے انہاں نو مشورے نال حل کر دینے۔ وَأَمْرُهُمْ شُورَى، مشورے دی اتنی اہمیت ہے، اللہ ذوالجلال نے قرآن دے اندر دی وضاحت فرمائے وَأَمْرُهُمْ شُورَى بَيْنَهُمْ، 3 چیزاں اس آیا مبارکہ اللہ نے بیان فرمایا۔ وَأَقَامُوا الصَّلَاةَ، ایمان لے آن دے بعد نماز پڑھ دینے۔ وَأَمْرُهُمْ شُورَى بَيْنَهُمْ، اپنے معاملات مشورے نالا حل کر دینے۔ تے نمبر 3 وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، تے تیسرا کام اے وے جو اللہ نے انہاں نو مال تے دولت دی فراوانی عطا فرمائی ہے، اس مال وچوں اللہ دے رستے دے اندر مال بھی خرچ کر دینے۔ 3 چیزاں دا ذکر ہن نبی علیہ السلام دا فرمانے گرامی وَأَمْرُهُمْ شُورَى بَيْنَهُمْ، اے دے نال حضور علیہ السلام دا فرمانے گرامی جوڑ لو۔ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا 3 چیزاں دا ذکر نبی پاک دا فرمانے گرامی۔ آپ فرماندے نے جدوں تواڈے بادشاہ، جدوں تواڈے حاکم، جدوں تواڈے حکمران بہترین انسان ہوں گے، نمبر 1۔ نمبر 2 جدوں تواڈے مالدار سخی ہوں گے۔ 3 چیزاں ذرا نوٹ فرمایا دے۔ نمبر 1 جدوں تواڈے حکمران بادشاہ چنگے ہوں گے۔ نمبر 2 جدوں تواڈے مالدار سخی ہوں گے۔ تے نمبر 3 جدوں تواڈے معاملات مشورے نال طے ہوں گے، ادوں زمین تے رہنا تواڈے واسطے بہترین ہے۔ تے نبی پاک علیہ السلام دا دوسرا فرمان اے دے نہ ملدا، آپ فرماندے نے جدوں تواڈے بادشاہ بدترین بن جان گے، تواڈے حاکم حکمران بدترین بن جان گے، تواڈے مالدار بخیل بن جان گے، تے تواڈے سارے معاملات عورتاں دے سپرد ہو جان گے۔ آقا فرماندے نے ہن تواڈا زندہ رہنا، ہن نبی پاک دا فرمان ہے، آپ فرماندے نے ہن تواڈا زیر زمین چلے جانا۔ کی مانا؟ ہن زندہ رہن نالوں مر جانا ہی تواڈے لئی بہتر ہے۔ ہن ذرا انہاں 3 چیزاں نو اپنے معاشرے دے اندر اسی سامنے رکھیے، اسی کتھے کھڑے ہیں؟ نبی علیہ السلام دے فرمان دی سچائی دے اندر ایک رائی دے دانے برابر بھی کوئی فرق رہ گیا؟ ہر نواں آن والا حکمران عوام دا خون نچوڑ دینے پہ اپنیاں تجوریاں پار رہا نے، ایک آیا کھا گیا تے چلا گیا، دوجا آ کے کھایا تے چلا گیا، او گیا تے چوتھا تیسرا آ کے کھا پی کے چلا گیا۔ اپنی فکر ہے وے، عوام دی فکر نہیں۔ انہاں نو کھان نو لبے نہ لبے، پین نو ملے نہ ملے، ساڑیاں تجوریاں پریاں ہونیاں چاہی دیا نے تے ساڑا بینک بیلنس دے اندر کمی نہیں ہونی چاہی دی۔ نبی پاک نے فرمایا جدو تواڈے بادشاہ تے حکمران بدترین ہو جان، ادو تواڈا مر جانا ہی بہتر ہے۔ تے دوسرا آمنہ دے لال علیہ السلام فرماندے نے تواڈے مالدار سخی دی بجائے بخیل ہو جان۔ آج کل مالدار سرمایہ دار پیسہ بھی خرچ ہوتے اللہ ماشاءاللہ سارے ایک جیسے نہیں ہوندے، پنجے انگلاں ایک ہو جائیاں،
نہیں ہوندی ہے۔ اج مالدار سرمایہ دار بھی پیسہ اوتھے خرچ کردہ جتھے اخبارات دے اندر بیان چھپے، سپیکراں چ اعلان ہوئے فلاں صاحب نے اینے لاکھ روپیہ فلاں جگہ خرچ کیتا ہے، جناب فلاں صاحب نے ہسپتال بنا دیتا ہے، فلاں صاحب نے یہ کر دیتا ہے، وہ کر دیتا ہے۔ نیت سارا دار و مدار تے منحصر ہے۔ ہن مالدار بھی زکات دیندا ہے تے ٹیکس سمجھ کے دیندا ہے۔ ایک بندے دی زکات سال دے بعد لکھاں نہیں کئیاں دی زکات کروڑاں تک پہنچ دی ہے۔ رمضان دا مہینہ آیا، لینا لگیا نے، عورتاں کھڑیاں نے، مرد کھڑے نے، بچے کھڑے نے، کادے واسطے؟ فلاں صاحب بڑے سخی نے سارا دن انتظار کرا کرا کے 50 روپیے سارے نو دے دیتے نے، پہاڑ جڈا احسان چاڑ دیتا ہے۔ کروڑاں دی زکات چو کو لاکھ روپیہ ماڑیاں غریباں تے خرچ کر کے سمجھدا بس ایدہ نام ہی زکات ہے۔ کوئی زکات نہیں۔ زکات ہوئے کہ پورا اپنے پیسے دا حساب کر، لینا کیا دینا کیا، مثبت منفی کر کے جڑا پیسہ تیرا باقی بچ دا او دے چو 2.5% دے حساب نال زکات دینا ہر مسلمان دی ذمہ داری۔ جنہوں اللہ نے مال و دولت عطا فرمایا، دعا کرو اللہ سانو اے چیزاں سمجھن دی توفیق عطا فرمائے۔ مالدار بخیل ہو جان گے، حکمران بدترین ہو جان گے، تے آمینہ دلال علیہ السلام نے فرمایا تواڈے معاملات عورتاں دے سپرد ہو جان گے۔ جدوں اے 3 چیزاں پوریاں ہو جان تے پھر تواڈا مر جانا ہی بہتر ہے، زیر زمین چلے جانا بہتر ہے۔ اور اللہ ذوالجلال والاکرام نے انہاں 3 چیزاں دا ذکر فرمایا، والذین استجابوا لربہم والذین استجابوا لربہم وَأَقَامُوا الصَّلَاةَ، نماز پڑھنا، وَأَمْرُهُمْ شُورَىٰ بَيْنَهُمْ، تے اپنے معاملات نو مشورے نال حل کرنا، وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اللہ دے رستے دے اندر اپنا مال تے اپنا پیسہ خرچ کرنا۔ پیارے پیغمبر علیہ السلام تے رب العالمین نے قرآن پاک نازل فرمایا، قرآن پاک دی زبانوں، قرآن دے ذریعے اللہ ذوالجلال نے مشورے دی اہمیت دا تذکرہ فرمایا، اور بلکہ خود نبی پاک علیہ السلام آپ واسطے آرڈر کیے۔ اللہ ذوالجلال فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ۔ ہن جتھوں تک تعلق ہے حضور دی ذات پاک دا، نبی علیہ السلام کسے عام بندے نال صحابی نال مشورہ نہ بھی کرن، رب العالمین نو جدو لوڑ پہ جدو ضرورت پہ جبریل نال مشورہ کر لین، جبریل رب العالمین کو لو پوچھ کے حضور دی رہنمائی فرما دیں۔ لیکن اللہ ذوالجلال نے مشورے دی اہمیت نو اینا رکھیا، اور میں کہا کرنا کہ قرآن دے احکامات جو نبی پاک تے نازل ہوندے نے نا، وہی نبی تے ہوندی ہے، تربیت امت دی ہوندی ہے۔ وہی قرآن نبی تے نازل ہوندا، سبق امت نو دیتا جاندا ہے۔
اور ایتھے بھی اللہ ذل جلال والاکرام چاندے تے ہر ایک ایک لمحہ اپنے مصطفیٰ تے وحی نازل فرمان دے، لیکن رب العالمین نے اپنے مصطفیٰ نو پابند فرمایا کی؟ آپ فرمان دے نے میرے محبوب پیغمبر جی آ جڑے تواڈے کول آئے نے دو چیزاں نے، ایک تے اے کہ آ جڑے دور دراز تو سارا کوئی چھڑ چھڑا کے تواڈے کول آ گئے نے نا، محبوب انہاں دی حوصلہ افزائی ہوئے گی۔ بندہ اپنے ساتھی نال پاویں او پیسے دے لحاظ نال، عظمت دے لحاظ نال، شان دے لحاظ نال ماڑا بھی ہوئے، کمزور بھی ہوئے، تے بندہ انہوں اپنے مشورے دے اندر شامل کر لے تے او دا حوصلہ ود جاندہ ہے۔ میری بھی کوئی حیثیت ہے وے، میری بھی کوئی اہمیت ہے وے کہ جناب میرے نہ مشورہ کیتا جاندہ ہے۔ اللہ ذل جلال فرماندے نے سونیوں آ جڑے تواڈے کول آئے نے، جڑے تواڈے کول آئے نے، کوئی فارس تو چل کے سلمان آیا، خود دنیا دے مفاد واسطے نہیں، محبوب تیری غلامی واسطے، اللہ دی وحدانیت واسطے آئے نے۔ کوئی فارس تو چل کے سلمان آیا، کوئی روم تو چل کے صہیب آیا، تے کوئی حبش تو چل کے پیارا بلال آگے آئے۔ اے میرے محبوبہ جڑے دور دراز تو چل کے آئے نے، اور آئے پتہ کنج نے جڑے آ بیٹھے نیو لا بیٹھے، جڑے آ بیٹھے نیو لا بیٹھے، تے سارے جگ نو پل پلا بیٹھے، چھری پھیر محبتاں ساریاں تے، چھری پھیر محبتاں ساریاں تے، بس سونے تو ہو فدا بیٹھے، اور چھڑ کے حبش ولایت تے روم فارس، چھڑ کے حبش ولایت تے روم فارس، کلی سونے دے بوئے تے پا بیٹھے، اور اونا ہور کی لینا خدا کولوں، اونا ہور کی لینا خدا کولوں، تے جڑے لب حبیب خدا بیٹھے۔ سونیو جڑے دور دراز تو چل کے آئے نا، ہن دو تین چیزاں دا ذکر قرآن نے اتھے کیتا ہے۔ اللہ ذل جلال فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ۔ پہلی گل تے وے اساں تواڈے دل نو اپنی رحمت دے نال نرم فرما دیتا، جڑے تواڈے کول آوندے نے تواڈے ہو کے رہ جاندے نے۔ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ۔ اے میرے محبوب جے تسی سخت مزاج ہوندے، سخت طبیعت ہوندے، اے میرے محبوب اول تے لاگے کسے آنا ہی نہیں سی، آوندے اے نہ تیرے کولوں واپس چلے جانا سی، اور اے میرے محبوب ہونے آ گئے نے تے تساں کی کرنا فاعفو عنہم، انہاں کولوں بتقاضا بشریت کو ماڑی موٹی غلطی ہو جائے، فاعفو عنہم درگزر کر جایا جائے، معاف کر دیا جائے۔ تے نمبر دو واستغفر لہم، انہاں واسطے اللہ کولوں بھی معافیاں مانگ دے رہا جائے۔ تے نمبر تین
وشاورہم فی الامر وشاورہم فی الامر، تے اپنے ساتھیاں نال مشورہ بھی کر لیا کرو۔ نبی علیہ السلام نو اے گل کہہ کے نا دو چیزاں نے، ایک تے اے وے کہ امت واسطے مشورے دی اہمیت اجاگر ہو جائے کہ کوئی بندہ عقل کل دا مالک نہیں، مشورہ کر لینا چاہیے۔ تے اگلی گل ہے کہ مشورہ جدے نال کیتا جائے وہ امانت دار ہوندا ہے، تے انہوں چاہیے بھی مشورہ چنگا دے، مشورہ چنگا مشورہ دے۔ تے مشورہ کرنے والے نو بھی چاہیے بھئی جیڑا متعلقہ بندہ نا او دے نال مشورہ کرے۔ مثال دے طور تے ایک بندہ مکان بنانا چاہتا ہے تے وہ ڈاکٹر صاحب نو جا کے آندا جی سریا کنا لگے گا، بجری کنی لگے گی، وہ آکھے گا عقل مندہ کسی مستری نال مشورہ کر، یا کسی مستری نو جا کے آکھے جی مینوں سر پیڑ ہون ڈئی ہے تے مینوں کو دوائی شوائی دے، وہ آکھے گا چلیا کسی ڈاکٹر نال مشورہ کر۔ جیڑا متعلقہ بندہ ہے انہوں مشورے دے اندر شامل کرو، مشورہ ضرور کرو، کیونکہ نبی پاک نے فرمایا مشورہ کرن والا ناکام نہیں رہندا، مشورہ کرن والا ندامت نہیں اٹھاندا۔ ایک کام میں کلے بندے نے کرنا ہے، مثال دے طور تے جماعت دا کو ذمہ دار ہے، تنظیم دا ذمہ دار ہے، ایک بندے نے کام کلے نے کرنا ہے، تے ایک اوہی بندہ 12 15 20 نو اپنے مشورے دے اندر شامل کر لوے، او دے وچ کئی عقلاں، کئی ذہن، کئی مشاورتاں شامل ہو جان گیاں۔ اگر او دے اندر بہتری ہوئے تے چلو پھر تے بہتری ہے، تے جے خدا نہ خواستہ کو پریشانی آ جائے تے اگلا فائدہ اے وے بھی کلے بندے دے کھاتے نہ پوے، 12 15 20 دے کھاتے بہ بھی سارے مشورے نال ہی کیتا ہے نا۔ اس واسطے مشورے دی اہمیت اللہ ذوالجلال نے دسیا، سونےو اپنے صحابہ نال مشورہ کر لیا کرو، تے نالے مشورے دی اہمیت نو اجاگر فرمایا، ورنہ نبی پاک علیہ السلام نو مشورے دی ضرورت ہی نہیں سے۔ اللہ ذوالجلال قدم قدم تے اپنے محبوب علیہ السلام نال جبریل دے ذریعے رابطے نے، ہر قدم تے جبریل پیغام لے آ کے دس سکدے سن، لیکن اللہ نے اپنے نبی پاک نو فرمایا وَشَاوِرُهُمْ فِي الْأَمْرِ، اے سونےو اپنے ساتھیاں نال، اپنے دوستاں صحابیاں نال مشورہ کر لیا کرو۔ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللہ، تے جدوں مشورے نال کو معاملہ طے ہو جائے تے پھر ڈورا اللہ تے سٹ دیو۔ لیکن مشورہ جیڑا منگے چنگا دیو۔ حضرت فاطمہ بنت قیس رضی اللہ تعالی عنہ، نبی علیہ السلام دی صحابیہ نے، خامد نے طلاق دے دی تھی، طلاق بتہ ہو چکی ہے، اے نبی علیہ السلام دے کول آئیاں، کہنے لگیاں حضور اور بھی کئیاں لوگاں نے مینوں پیغام نکاح بھیجے نے، تے 2 بندیاں دا نال حوالہ بھی دیتا، ذکر بھی کیتا کہ سونےو حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت ابو جہم رضی اللہ صحابی نے، انہاں دوواں والوں بھی مینوں پیغام نکاح آیا، تے حضور مینوں مشورہ دیو میں کی کرا۔ قربان جاواں، کیسے خوش نصیب لوگ نے کہ اپنے نکے نکے معاملات بھی مصطفیٰ نال شیئر کرتے، گھراں دے معاملات نبی پاک نال ڈسکس کر دے۔ آج اسی مسجد دے امام صاحب نال، خطیب صاحب نال، مولانا صاحب نال، شیخ صاحب نال اپنے گھریلو معاملات ڈسکس کرنے ہیں، وہ اچھا مشورہ انہوں نے بھی دینا چاہیے۔ تے میں قربان جاں کڈے خوش نصیب نے کہ جیڑے مشورہ بھی کر دے نے تے محمد مصطفیٰ نال کر دے صلی اللہ علیہ وسلم۔
حضور مینوں مشورہ دیو بھی کی کرنا چاہیے. ہن نبی پاک علیہ السلام مشورہ دے رہے ہیں. آپ فرماندے نے فاطمہ معاویہ غریب آدمی ہے, پلے شاہ کوئی نہیں, مفلس آدمی, تے ابو جان او تے ہر ویلے ڈانگ ہی چکی رکھنا. یہ تو بعد نے کیا ہے دو یہ معنی ہو سکتے ہیں. ایک تے اے کہ آپ نے فرمایا ہر ویلے ڈنڈا چکی رکھدا ہے, اے بھی ہر ویلے سفر تے ہی رہندا, زیادہ تر باہر ہی رہندا, سفر تے ٹریا پھردا رہندا. ایک معنی محدثین نے اے بھی کیتا ہے. تے ایک معنی اے وے کہ او ہر ویلے ڈنڈا ہی چکی رکھدا, یعنی بیویاں نو ماردا کٹدا بہت ہے. ایک ایدا معنی اے وے. او تے ہر ویلے ڈانگ ہی چکی رکھدا, ایدا مطلب اے وے کہ گھر دے اندر ہر ویلے بیوی تے ایڈا روب تے ایڈا پریشر, ادھروں آیا تے مکہ مارتا, ادھروں آیا تے تھپڑ مارتا, ڈنڈا مارتا. ایک کوئی عقل مندی نہیں, ایک کوئی سیانف نہیں. اینو نبی پاک نے بھی ناپسند فرمایا. اور بڑے انداز نے بیوی نال غصہ کرن دے, غصے دا اظہار کرن دے اور بڑے انداز دے طریقے نے. آمینہ دے لال علیہ السلام مشورہ فاطمہ بنت قیس نے پوچھیا نبی پاک کولو. کدے کولو؟ مشورہ پوچھیا نبی پاک کولو. تے حضور علیہ السلام مشورہ دین لگ پیا. آپ فرماندے نے معاویہ غریب بندہ ہے, شاید تیریاں ضروریات زندگی پورا نہ کر سکے. ابو جہل ماردہ کٹدا بڑا یا سفر تے زیادہ رہندا ہے, تے تو انج کر اینا دعاں دے بجائے اسامہ نال شادی کر لے رضی اللہ تعالی عنہ. اسامہ نال شادی کر لے. فاطمہ بنت قیس آندیاں نے مینوں طبی طور تے اسامہ دے نکاح وچ آنا پسند نہیں سی, لیکن چونکہ نبی پاک علیہ السلام نے مشورہ دیتا تے مشورہ من لینا کسے سیانے بندے دا یہ تے عام دنیا دی گل فائدہ ہوندا. او تے آمینہ دے در یتیم علیہ السلام نے فاطمہ فرما دیا نے میں ذہنی طور تے طبی طور تے اس نکاح نو اچھا نہیں سمجھ دی, لیکن نبی پاک نے مینوں مشورہ دیتا اسامہ نال نکاح کر لے. میں نبی پاک دا مشورہ مان کے جناب اسامہ نال نکاح کیتا تے اللہ نے لہراں بہراں فرما دیتیاں نے. نبی پاک دے مشورے دے اندر اللہ نے رحمت رکھی, برکت رکھی. ایک نبی پاک دا صحابہ نال مشورہ کرنا, ایک صحابہ دا نبی پاک دے نال مشورہ کرنا. بلکہ ایک صحابی نے حضرت مغیث رضی اللہ تعالی عنہ غلام سن, تے اینا دی بیوی سی حضرت بریرہ رضی اللہ تعالی عنہ. انہوں نے اپنے خامتوں علیحدگی اختیار کر لئی. تے کئیاں دوہاں جیاں دا نا آپس وچ پیار بڑا ہوندا ہے, کئیاں جگہ تے یک طرفہ ہوندا ہے, کئیاں جگہ تے دو طرفہ ہوندا ہے. حضرت مغیث اپنی بیوی حضرت بریرہ نال بڑی محبت کر دے سن, بڑی محبت کر دے, اور حضرت بریرہ نو کو زیادہ دلچسپی ہونا ہے نہیں ہوئے گی, علیحدگی اختیار کر لئی. تے حدیث پاک چاہندہ ہے میں آج پڑھ رہا سا, آمینہ دے لال علیہ السلام نے حضرت عباس نو فرمایا رضی اللہ تعالیٰ, عباس تو تعجب نہیں کردا, تعجب نہیں کردا کہ مغیث بریرہ دی جدائی کنج گلیاں چ روندا پھردا. سبحان اللہ, تو تعجب نہیں کردا کنج مغیث گلیاں چ روندا پھردا تے نالے بریرہ بریرہ کردا پھردا. حضور نے نا حضرت بریرہ نو بلایا. آپ فرماندے نے بریرہ تینوں اندازہ نہیں کہ مغیث تیری جدائی چ کنا پریشان ہے, گلیاں چ روندا پھردا تے نال بریرہ بریرہ کردا پھردا, تے آخر تیرے اودے چوں بچے نے, تیرا خامن سی, تے اگر صلح کر لیں تے پھر. ہن حضرت بریرہ دا ذرا موقف سنیا دے. عرض کر دیا نے سونیو مشورہ دے رہے ہو کہ آرڈر فرما رہے ہو, دو چیزاں نے نا. حضور مشورہ دے رہے ہو
کہ حکم فرما رہے ہو اے اللہ دے پیارے نبی جی جے تے حکم دے رہے ہو تے پھر تواڈے حکم نو منن تو بغیر گزارا ہی نہیں، کیونکہ آرڈر تو آڈا حکم تو آڈا ساڈے واسطے مننا فرض عین ہے۔ آقا اے ہن تسی ارشاد فرماؤ حکم دے رہے ہو کہ مشورہ دے رہے ہو، جے حکم ہے تے میں منن واسطے تیار ہاں، تے جے مشورہ تے پھر مغیث مینوں چنگا نہیں لگدا۔ میرے آقا علیہ السلام مسکرائے، آپ فرماندے نے بریرہ حکم نہیں، حکم نہیں مشورہ حکم نہیں، من لے تے تاں تیری مرضی، نہ مننے تے تاں تیری مرضی، حکم نہیں۔ آپ با اختیار منن دے اندر عرض کر دیا نے سونیوں جے صرف مشورے دی حد تک تے پھر میں مغیث نال دوبارہ نہیں رہ سکدی، میں مغیث دے کار نہیں رہ سکدی۔ یعنی نبی پاک علیہ السلام نے اپنے صحابہ نال مشورہ کیتا بھی ہے، صحابہ تے صحابیات نے نبی پاک علیہ السلام نال مشاورت بھی فرمائی ہے، اور دے بہت سارے دلائل نے، وقت نہیں کہ میں انہاں دی طرف جاؤں۔ ایک مشورہ میں پہلا عرض کیتا، ایک مشورہ نبی دا صحابہ نال، ایک مشورہ صحابہ دا نبی نال، ایک مشورہ ساڈا آپس دے اندر ایک دوسرے نال، باپ دا مشورہ بیٹے نال، بھائی دا مشورہ بھائی نال، بیٹیاں دا مشورہ باپ نال، ایک مشورہ اللہ ذوالجلال دی ذات نال۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدوں کسے گل دی سمجھ نہ آئے، ایک بات اور نوٹ کرنے والی، جتھے واضح قرآن و سنت دے دلائل نے اوتھے مشورے دی لوڑ۔ مثال دے طور تے نماز فرض اللہ دی طرفوں تے سردی بڑی ہے تے ہن بندہ کہ میں استخارہ کر لاں بھی آج نماز رہ نہیں نہ دے، اے حکم ہے تے اے مننا ہی مننا ہے، اے دے مشورے دی لوڑ نہیں۔ گرمی دی بڑی شدت ہے تے مشورہ کر لاں رب نال، استخارہ کر لاں کہ آج کا روزہ رہ نہیں نہ دیا، اے دی بھی ضرورت نہیں۔ مشورہ او جدی عام طور تے ضرورت محسوس ہوندی ہے، رشتہ کرنا بیٹی دا یا بیٹے دا، او دے اندر پراواں نو بیوی نو بے شک بچیاں نو شامل کر لو کہ رشتہ میں فلاں جگہ تے کرن لگا، کی کراں نہ کراں سمجھ نہیں آ رہی، ہن استخارہ کر لو۔ کی کر لو؟ ہن استخارہ کر لو۔ اے مشورہ رب نال، ایک مشورہ آپس دے اندر، ایک مشورہ رب نال۔ ہن تے خیر نال استخارہ سینٹر کھلے نے، آؤ ساڈے کولوں استخارہ کرا لو تے اینے ہزاروں دی فیس ہے، کوئی مسئلہ نہیں۔ کسے مولوی کولو جا کے استخارہ کراؤ، کسے پیر صاحب کولو استخارہ کراؤ، کسے حضرت صاحب کولو استخارہ، آپ استخارہ کرو، کوئی مسئلہ نہیں کہ کسے واسطے کوئی استخارہ کرے، سانو فیس دیو تے اسی استخارہ کر کے تو آنو دساں گے۔ استخارہ دا مشورہ رب نال اللہ نال آپ مشورہ کرو، اور اللہ نال مشورہ کرن دا طریقہ کیے او دے واسطے رات سون لگیا کر لو تے پھر بھی بڑی اچھی گل ہے، لیکن اگر نہیں دن ویلے کر لو، زور دی نماز پڑھو تے استخارہ کر لو، فجر دی نماز پڑھو، اشراق دے بعد استخارہ کر لو، عشاء پڑھو، مغرب پڑھو، نال استخارہ کر لو۔ ہن استخارہ کیے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ نال مشورہ، گل نوٹ فرما لو، اللہ نال مشورہ، اللہ نال مشورہ کنج کرنا ہے۔ رب العالمین نے سامنے تے تشریف نہیں لے آنا، اسی رب العالمین نو آکھیے جی سانو مشورہ دیو، اللہ نال مشورہ کیے۔ آپ فرماندے نے 2 رکعت نماز حاجت ادا کیتی جائے، 2 رکعت جدوں میسر آئے، جدوں ٹائم ملے، جیڑے ممنوع اوقات نے نمازاں دے
انہاں نو چھڈ کے جدوں مناسب موقع تلاش کرو، جدوں ٹائم ملے، جدوں مناسب سمجھو 2 رکعتاں نماز حاجت ادا کرو۔ نماز حاجت ادا کرن دے بعد یا تے آخری تشہد جیڑا یعنی آخری اتحیات جیڑا ساریاں تشہد دیاں دعاواں پڑھن دے بعد اے دعائے استخارہ وچ شامل کر لو۔ اللہم انی استخیرک بعلمک و استقدرک بقدرتک و اسألک من فضلک العظیم فإنک تقدر ولا اقدر وتعلم ولا عالم وانت علام الغیوب۔ اللہم ان کنت تعلم ان ھذا الامر، اے لفظ امر جیڑا ایدی جگہ تے اپنی حاجت بیان کر لو۔ نکاح کرنا چاہندے ہو نکاح دا ذکر کرو، تجارت کرنا چاہندے ہو تجارت دا ذکر کرو، کاروبار کرنا چاہندے ہو کاروبار دا ذکر کرو۔ اگر نہیں سمجھ آؤندی تے انج بھی کہنا چاہ حرج کوئی نہیں، رب تے جاندا ہے نا۔ اللہم ان کنت تعلم ان ھذا الامر خیر لی فی دینی و معاشی و عاقبت امری فاقدرہ لی و یسرہ لی ثم بارک لی فی و ان کنت تعلم ان ھذا الامر شر لی فی دینی و معاشی و عاقبت امری فاصرفہ انی واصرفنی عنہ واقدر لی الخیر حیث کان ثم ارزنی بہ۔ زبانی یاد کر لو، آخری تشہد دے اندر پڑھ کے پھر سلام پھیر لو۔ اگر نہیں پڑھ سکتے تے اتوں وے کے نماز تو فارغ ہو کے بعد دے اندر دعا کر لو، تے دعا دے اندر اے دعائے استخارہ شامل فرما لو۔ صحابہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر انج سانو استخارے دی دعا یاد کروان دے سن جویں قرآن دیاں آیتاں یاد کروائیاں جاندیاں نے۔ جدوں کوئی کام کرنا چاہو اپنے ساتھیاں سجنہ دوست، اور میرا تجربہ ہے اللہ دے فضل نہ، میں زندگی چ کوئی کام استخارہ تو بغیر نہیں کدی کیتا، اور میں رب دی رحمت تو اینا پر امید ہاں کہ میں جننے کام استخارہ کر کے کیتے نے رب نے کدی مینوں پریشان نہیں ہوندی۔ روٹین بنا لو، عادت بنا لو، مشورہ میرے نال کرو، غلط بھی ہو سکتا ہے صحیح بھی ہو سکتا ہے، میں تواڈے نہ کراں صحیح بھی ہو سکتا ہے غلط بھی ہو سکتا ہے، رب نال مشورہ غلط ہو سکتا ہے۔ اور اگر کسی موقع تے بندہ سمجھدا ہے کہ ایتھے کمی آ گئی ہے پریشانی آ گئی، ساڑھے ایمان دی کمزوری تے ہو سکتی ہے، رب والو غلطی ہو سکتی نہیں۔ اس واسطے مشورے زندگی دے اندر اپنے ساتھیاں نال، قوم نال، برادری نال، اولاد ماپیاں نال، ماپے اولاداں نال، پائی نال، مقتدی خطیب نال، خطیب امام مقتدیہ نال اپنی زندگی دے اندر مشورے نو شامل کرو۔ اور سب تو بڑی بات کہ اپنے رب نال مشورہ کرو، اور او دے نال مشورہ 2 4 5 دفعہ کرن تو بعد جتھے دل مطمئن ہوئے۔ اگلی گل یہ بھی ہے کہ کوئی ضروری نہیں کہ استخارہ کرن دے بعد واضح کو رہنمائی ہوئے، اے نہیں تے اے کر لے، او نہیں تے اے کر لے، اے بھی کوئی مسئلہ نہیں، واضح نظر آنا بھی ضروری نہیں۔ جتھے دل مطمئن ہو جائے اوتھے کام کر لو، او دے چ اللہ خیر تے رحمت تے برکت نازل فرما دیں گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔